میں چونکہ عرض کرنا چاہ رہا ہوں کہ اسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکارن والے ہیں، اسی یا رسول اللہ کہن والے ہیں، اسی یا رسول اللہ آکھن والے ہیں، ٹھیک ہے نا جی۔ اسی یا رسول اللہ کہندے رہنا، یہ ساڑی نس نس دے وچ رچیا ہے۔ اسی یا رسول اللہ کہنا، یا رسول اللہ دے نعرے لاندے رہنا، الحمدللہ ساڑی اگوں نسلہ نے بھی لاندے رہنا۔ میں سمجھنا ہوں کہ جیڑا کفر دے گڑھ دے اندر نعرہ لائے گا، وہی سمجھو اللہ دی بارگاہ وچ قبول ہوئے گا۔ او دا بولنا، او دی ہمت، او دی جرت۔ میں سلام پیش کرنا اس اپنی بہن نوں جن نے ہندوان دے گھڑ دے اندر، میں سلام پیش کرنا ہوں اس بہن نوں، اس ہمشیرہ نوں جن نے کفر دے گڑھ دے وچ اللہ اکبر دی صدا بلند کی، کفر دے گڑھ دے وچ اللہ اکبر دی صدا بلند کی تھی۔ میں سلام کرنا ہوں اور میں قسم خدا دی اٹھا کے آخنا ہوں کہ جڑے او دے پیران نال مٹی لگی ہے نا، وہ بھی میرے تو افضل ہے، وہ بھی میرے تو افضل ہے، کیونکہ جس نے کفر دے گڑھ دے اندر اللہ نو پکاریا، اللہ اکبر کیا وے، اللہ نے انہوں قبول لیا وے، اللہ نے انہوں پسند کر لیا وے۔ میں سمجھنا او دی عصمت، او دی عفت اللہ نے محفوظ رکھی، او دے پردے نو اللہ نے محفوظ رکھیا۔ جدو سمجھو اللہ محفوظ رکھ لوے، اللہ محفوظ کر لوے، پھر انہوں کوئی ہلا نہیں سکتا۔ میں اس پہنوں اس امت مسلمان دی بیٹی نوں خراج تحسین پیش کرنا ہوں جس نے کفر دے گڑھ دے وچ اللہ اکبر دی صدا بلند کی تھی، اللہ اکبر دی تکبیر پڑھی اور دشمن دے اتے اللہ نے انہوں کامیابی عطا کی تھی۔ کہ اللہ نے دنیاوی بھی عزتاں عطا کی تھی، اللہ نے روحانی عزتاں بھی عطا کر چکے۔ اسی یا رسول اللہ کہن والے ہیں، اسی یا رسول اللہ دی صدا بلند کرنے والے ہیں، ساڑی نس نس دے وچ یا رسول اللہ سمایا ہے، یا رسول اللہ اچھی بولو، یا رسول اللہ سما چکیا ہوئے۔ اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پیشاں اچھی بوٹو، اچھی بولو، پیشاں نہیں ہٹ سکتے۔ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، ان کا دامن تھام لو جن کا نام محمد ہے۔ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے۔ سر کٹے کنبے مرے یا گھر لٹے، دامن احمد نہ ہاتھوں سے چھوٹے۔ سر کٹے کنبہ مرے یا گھر لٹے، دامن احمد نہ ہاتھوں سے چھوٹے۔ محمد کی الفت بڑی چیز ہے، خدا دے یہ نعمت بڑی چیز ہے۔ خدا دے یہ چیز بڑی چیز ہے، جے چھڑ دیواں دنیا ہو سکدا گزارا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہوندہ۔ جے چھڑ دیواں دنیا ہو سکدا گزارا، جے چھڑ دیاں دنیا تے ہو سکدا ہے گزارا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہوندہ۔ ایک دن وہ مل گئے تھے سر راہ گزر کہیں، پھر دل نے بیٹھے نعرہ دیا عمر بر کہیں۔ اسی تھی او ماں یا رسول اللہ کہنے والے ہیں، یا رسول اللہ دا نام پکارنے والے ہیں، یا رسول اللہ دی دڑکن بولو، یا رسول اللہ کہیے تو سینہ تڑک دا، دل تڑک دا، ساڑی دل دی تڑکن ہی بند ہو جانی ہے جدن اسی رسول اللہ دا نام نہیں لینا۔ اسی او عاشق ہاں، اسی بولو او عاشق ہاں۔
یا رسول اللہ کہن والے ہیں، یا رسول اللہ پکارن والے ہیں، یا رسول اللہ کہن والے ہیں دے نال ہاں، جڑا یا رسول اللہ کہے گا سی وہ دے نال ہاں۔ یاد رکھیو جنی وار یا رسول اللہ کہو گے میرے آقا دے دشمن اویں جلن گے، جنی واری تسی یا رسول اللہ کہو گے میرے آقا دے دشمن جلن گے سڑن گے۔ آندے نے جی 313 رسول نے، 300 اوچی بولو 313 رسول نے، تسی کیڑے رسول دا ذکر کر دے ہو؟ میں کہا چلیا قرآن پڑھ، قرآن دے اندر پڑھ کہ قرآن آخدہ کیے جس نبی نو آواز قرآن نے دیتی ہے، یا آدم یا نوح یا عیسیٰ یا داؤد کہہ کے نہ لے کے اللہ نے پکاریا وے، تے جدوں اپنے محبوب دی واری آئی تے اپنے محبوب نو رسول کہہ کے پکاریا وے۔ تو 313 رسولہ دی گل کرنا میں اور ٹھیک ہے اسی اس رسول دی گل کرنے ہیں جنہوں خدا نے رسول کہہ کے پکاریا۔ اسی کون ہاں؟ یا رسول اللہ کہنے والے ہیں۔ اسی کون ہاں؟ آواز نہیں آ رہی اچھی بولو۔ اسی یا رسول اللہ کہنے والے ہیں۔ یاد رکھیو 313 رسولان دی گل تسی پہ کر دے ہو، 313 رسولان دی گل تسی چھیڑی ہے۔ یاد رکھنا 313 رسول جنہ دی گل تسی کر دے ہو کہ کیڑے رسول نو پکار دے ہو، کیڑے رسول دا ذکر کر دے ہو، تے پھر سن اسی اس رسول دا ذکر کرنے ہیں جنہوں خدا نے خود کیا ہے رسول۔ سما جاءکم رسول، سما جاءکم رسول، اسی اس رسول نو یا رسول اللہ آکھنے ہیں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ قرآن دی ہر آیت جڑی ہے وہ نعت ہے۔ قرآن دی ہر آیت جڑی ہے نعت ہے۔ وہ نعت اسی بھی پڑھن لگے ہیں، رسولان دی گل تو کیتی، نعت اسی بھی پڑھن لگے ہیں۔ سن کی نعت ہے؟ اسی آنے ہیں سارے نبیوں کے عہدے بڑے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا۔ یا رسول اللہ دی گل کر دے ہو اور یا رسول اللہ دی گل کر دے ہو تے پھر سنو سارے نبیوں کے عہدے بڑے لیکن آقا کا منصب جدا ہے۔ کیوں لیکن کیوں؟ وہ امام صفِ انبیاء، وہ امام صفِ انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا۔ یا رسول اللہ کیوں آخ دے ہو؟ کیڑے رسول نو پکار دے ہو؟ کیڑے رسول نو آخ دے ہو یا رسول اللہ؟ 313 رسول نے۔ میں کیا چلیا سن پھر وہ امام صفِ انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، رتبہ بڑوں سے بڑا ہے۔ کوئی لفظوں میں کیسے بتا دے، ان کے رتبے کی حد ہے تو کیا
ماشاءاللہ. کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. قابل توجہ. ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا. ہم نے اپنے بڑوں سے سنا اسی ہاں یا رسول اللہ کہنے والے. اسی کہو نا اچھی بولو. لو بھائی میں ہاتھ چک کے گل کہنا میں میرا خاندان میرا پیچھا جنہ بھی ٹبر ہے سارا یا رسول اللہ کہنے والا. اسی یا رسول اللہ کہنے والے ہیں. توجہ کرو. اچھا ہوں تو یہ کہنا کنو پکار دے ہو یا رسول اللہ کنو آخ دے ہو 313 رسول نے. میں کہا پھر سن اسی کنو یا رسول اللہ کہہ کے پکارنے ہیں. اللہ نے تصدیق واسطے جڑی میں قرآن دی آیت پڑھی ہے نا تصدیق شدہ میں یہ تہاڈی تصدیق کرے گا. سنو اس نبی نو اس رسول نو اسی یا رسول اللہ آکھنے ہیں جدی کندیاں دے دوہاں کندیاں دے درمیان مہر نبوت ہے. جدے دوہاں کندیاں دے درمیان مہر نبوت ہے. اللہ نے اعزاز سارے نبیوں چو اللہ نے کسے نبی نو مہر نہیں دیتی. اللہ نے اپنے رسول نو مہر دیتی. اللہ نے اپنے رسول نو مہر دیتی ہے. اللہ نے ایک رسول یعنی کہ رسولاں واسطے یعنی کہ رسول تے نبی جڑے انہاں دی تصدیق کرنے واسطے اللہ نے ساڈے رسول نو ساڈے نبی نو مہر دیتی ہے. فرمایا اے اللہ پھڑ سونے مہر جدے تے لاویں گا اور نبی ہوئے گا جدے تے لاویں گا اور رسول ہوئے گا. سن ساڈا نبی سن ساڈا نبی مورا لاندا ہے تے تصدیق کردا وے اے نبی ہے اے رسول ہے اسی انہوں یا رسول اللہ. سبحان اللہ. اگے سن اسی ہاں کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے. سن اللہ نے مہر نبوت میرے آقا نو دیتی عطا کیتی کیونکہ ساڑھے اور رسول نے اسا انہوں نے پکارنے ہیں وہ ساڑھی سن دینے. اگو مہرے اللہ نے 2 مہرہ عطا کیتیاں. اللہ نے 2 مہرہ عطا کیتیاں. ایک مہر جڑی ہے نا وہ اللہ نے اپنے رسول نو عطا کیتی کہ تو مہراں لا کے تے نبی تے رسولاں دی پرکھ کرنی ہے انہاں دی تصدیق کرنی ہے کہ اے نبی نے تے اے رسول نے سونا جدے تے تیری مہر ہوئے گی اور نبی تے رسول ہوئے گا. اسی انہوں پکارنے ہیں. جے وڈیاں دی گل کرنا میں تے سن ساڑھے وڈیاں نو اللہ نے مہر ولایت عطا کیتی. پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ نو اللہ نے مہر عطا کیتی. سونے نو تے مہر عطا کیتی کندیاں دے وچے. میں سونے جدے تے تو مہر لاویں گا وہی نبی ہوئے گا وہی رسول ہوئے گا وہ دی تصدیق تو کریں گا تے پھر اسی انہوں نے جناب اللہ نبی تے رسول اپنا جناب اللہ مقرر کر دیں ہوں گے. تے اے میرے غوث اے شیخ عبدالقادر جنوں تو ولایت دی مہر لاویں گا نا وہ ولی ہوئے گا. پتہ چلیا ایک مہر ساڑھے رسول کو لے ایک مہر میرے غوث کو لے. کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا. ہم نے اپنے بڑوں
سے سنا ہے، صرف اللہ ہی ان سے بڑا تین سو تیرہ رسولہ دی گل کرن والے ہو سنو، نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا۔ 313 رسولہ دی گل کرن والے ہو تے سانو مینے مارن والے ہو، یہ گل آخ دیو کہ تسی دسو 313 رسولوں جو کنوں پکار دیو۔ سن، نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا میں یہاں سے کیا بتا دوں، ان کی نگری کی گلیوں میں کیا، نام نبیوں کے بے شک بڑے ہیں، عظمتوں کے نگینے جڑے، عظمتوں کے نگینے جڑے ہیں، مقتدی بن کے پیچھے کھڑے ہیں، وہ جو پہلے سے آئے ہوئے ہیں۔ آئیے سمجھ، وہ 313 جو کنوں پکارنے ہاں، وہ ایک قرآن میرا رب دا کلام، ایک قرآن میرے نبی دی نعت ہے، میرے نبی دی نعت ہے۔ تینوں سمجھ ہی نہیں آئی، تینوں پتہ ہی نہیں چلیا اسی کنوں یا رسول اللہ آکھنے ہاں، اسی کنوں یا رسول اللہ پکارنے ہاں۔ وہ 313 دا ذکر کرنے والے ہاں، آدم تو لے کے عیسیٰ تک جنہیں بھی رسول نے، انہاں سارے رسولاں جو اسی محمد نو پکارنے ہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات۔ نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا ہے، میں یہاں سے تمہیں کیا بتا دوں، ان کی نگری کی گلیوں میں کیا، بس ہم نے اپنے بڑوں سے سنا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اعلیٰ حضرت فرماندے نے میں کی نعت لکھنی ہے سرکار دی، میں کی نعت لکھنی ہے، میری کی اوقات ہے، نعت تے قرآن پیا، نعت تے قرآن پیا پڑھ دا۔ ہاں جی، پھر کسی نے کیا خوب لکھا، کہندہ جذبہ عشق سے تو خدا بھی نہ بچ سکا، جذبہ عشق سے تو خدا بھی نہ بچ سکا، اسی کس باغ دی مولیاں، اسی کس باغ دی مولیاں۔ اور جے محبت دی گل کر دے تو سنو پھر، خواجہ معی الدین، خواجہ معی الدین چشتی، نائب رسول معی الدین،
آقا نے فرمایا معی الدین میرے دین دی مدد کرنے والا ہے، میرے آقا دے حکم دے نال، میرے آقا دے حکم دے نال ہندوستان گئے، اج میرے ڈیرہ لایا، 90 لاکھ نو کلمہ پڑھایا، کننے نو پڑھایا بولو، اور 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑیا، ذرا توجہ نہ سماعت کرنا، 90 لاکھ نو کلمہ پڑھایا۔ اس طرح کیتا ایک دن حضرت خواجہ معی الدین چشتی عصر تو لے کے مغرب تک رونا، کی کرنا؟ عصر تو لے کے مغرب تک رونا۔ ایک ہندوان دا بچہ کولوں دی ننگیا تے ویکھیا، انہیں آکھیا مسلمانہ دا گرو عصر تو لے کے تے مغرب تک روندا ہے، انہوں کی مسئلہ ہے؟ کسی نے کو ماریا، کسی نے کو پریشان کیتا، گل کی ہے؟ وہ ویکھ کے تے گھر گیا، تے گھر جا کے اپنی ماں نوں کہن لگا، کہندا اماں مسلمانہ دا گرو میں روز وینا روندا ہے، روز ویکھدا روندا ہے، تے پتہ نہیں کیوں روندا ہے؟ تے ماں کو کہن لگی منوں کی پتہ ہے کیوں روندا ہے، تو ہی پوچھ لا جا کے۔ میں کہا میں تیرے کو اجازت لینے واسطے آیا، میں کہا تو نکیا ہوندا ہے تو ہن تک اڑیل رہا، جب میری کیڑی تو مننی، جا پوچھ لا جا کے بابے نوں۔ وہ بچہ ہندوؤں دا ٹریا تے جا کے حضرت خواجہ معی الدین چشتی دے کول جا کے کہنے لگا بابا کوئی اثر تو مغرب تک رونا کیوں ہے؟ کسی نے تینوں کچھ آکھیا؟ تے خواجہ فرمان لگے نہیں مینوں کسی نے کچھ نہیں آکھیا، تینوں کی پتہ میں رونا کیوں ہوں؟ رونا صرف دکھ نہ نہیں آندا، رونا تکلیف نہ نہیں آندا، غم نہ نہیں آندا، رون دی اور بھی سبب ہو سکتے ہیں، رون دے اور بھی سبب ہو سکتے ہیں، ضروری نہیں کہ بندہ باہر تک میری آواز جا رہی ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ ہاتھ کھڑے کرو گے تو سمجھ آنی ہے نا جی، اور ویری گڈ ماشاءاللہ۔ خواجہ صاحب فرماندے نے کہ بھئی رون دا سبب تکلیف تے نہیں، بندہ کسے دے ہجر وچ بھی تے رو سکدا نا، اور کسے دی جدائی وچ بھی تے رو سکدا نا۔ میں کہا بابا جی تانوں کدی جدائی کدے غم نہ؟ انہیں آکھیا جی میں رونا اپنے پیر دے ہجر چ، مینوں میرا مرشد یاد آندا تے میں رو پینا، تے ہر روز مرشد نوں یاد کرنا تے رونا وا۔ اچھا جی میں پھر اچھا انی محبت جے محبت چ روندے ہو؟ جذبہ عشق سے تو یاد رکھنا جی، تو پھر ٹرنا ہے، جذبہ عشق سے تو خدا بھی نہ بچ سکا۔ میں اچھا بابا جی تسی اپنے مرشد دی محبت چ روندے ہو؟ میں اچھا میں پھر اے درد منوں مل جاوے گا؟ میں بیٹا کیوں نہیں دیا؟ دو شرطاں نے ایدیاں، مایا حصہ مینوں بھی مل جائے گا، مایا پتر دیاں دو شرطاں نے۔ آکھا بابا جی دسو؟ مایا پہلے نمبر تینوں کلمہ پڑھنا پوے گا، پھر اس تو بعد میرا مرید ہونا پوے گا۔ پہلا تینوں کلمہ پڑھنا پوے گا، پھر تینوں اس تو بعد میرا مرید ہونا پوے گا۔ عرض کی تھی حضور ٹھیک ہے پڑھاؤ، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھایا، کلمہ پڑھا کے مایا آجا کلمہ پڑھا کے جناب بیعت کیتا، تو فرمایا آج تو بعد تو میرے نال ہی کھانا، تو میرے نال ہی پینا، تو میرے نال ہی رہنا ہے، تو میرے نال ہی کھانا، میرے نال ہی پینا، میرے کو ہی رہنا، میرے کو ہی سونا ہے، میرے نال ہی نمازاں پڑھنی ہے، میرے نال ہی تہجد پڑھنی، نفل اتارے تو میرے نال ہی پڑھنی۔ اس بچے نے جناب والا کو 15 کے دن لائے نا خواجہ صاحب دے نال، تے 15 دن وہ نال لیا، تے 15 دنوں تو بعد خواجہ صاحب فرماندے بے بیلی ایویں کر 3 دن دی چھٹی گزارا ہے، 3 دن دی چھٹی گزار ہے، 3 دن تینوں چھٹی دیتی۔ بچہ گھر آیا تے گھر آ کے جدوں وجے نا 12 تے رونا شروع کر دیتا، جدوں وجے نا 12 کنے بجے بج گئے جے پھر؟ ہاں جی کنے بجے؟ 12 جدوں وجے کڑی دے سوئی تے سوئی چڑھی تے 12 وجے تے بچے نے رونا شروع کر دیتا۔ بچہ رون لا پیا تے روندا روندا جناب والا تے ماں دے کول ٹر گیا، تے ماں پوچھدی رونا کیوں میں؟ لوکاں نوں چھٹی لبے گھر آندے نے تے خوش ہوندے نے تے تو رونا؟ میں کہا اماں مرشد یاد آ رہا،
اما مرشد یاد آ رہا ہے. میں کہتے پھر تو اس طرح کرنا ہے, تو ادھر نو ضرور آنا سی, تو اتھے ہی رہنا. میں کہا جی میں کردہ کی میرے مرشد نے مجھے حکم فرمایا 3 دن دی چھٹی دیتی ہے تو میں واپس بھی نہیں جا سکتا. اما تیری مہربانی جا میرے مرشد کو تو میری چھٹی کینسل کرا, میری چھٹی کینسل کروا. ماں کہنے لگی ٹھیک ہے. المختصر کے شامہ پئیاں تے ماں گئی تے جا کے کہنے لگی مسلمانہ دیا گروہ, مسلمانہ دیا بابا, مسلمانہ دیا بابا میرے پتر نو کی کر چھڑیائی, وہ تے گھر جا کے روئی جاندہ. 15 دن تیرے کو رہا تے میرے کو تے 18-19 سال رہا تے انہا میری جدائی جی نہیں رویا. 15 دنہ جے تو کیڑا کو ایسا عمل کر چھڑیائی, وہ روئی جا رہا وے. میں آیا بی بی جا چلی جا, اجے انہوں 3 دن دی چھٹی دیتی ہے. مائی واپس آئی تو رات پئی تو پتر ستا کوٹھے دے ہوتے. ماں گئی چھاتے تے کہنے لگی پتر کو کھا رہا ہے. میں کہا اماں کھان نو دل نہیں کردا, کھان نو دل نہیں کردا. دل اس طرح میں جویں رجیاں ماں دل نہیں کردا, بھوک نہیں لگ دی پئی. جس ویلے تہجد دا ٹائم ہویا تے ویکھیا تے پتر تارے پہ گنے. ماں کول گئی تے کہنے لگی پتر کی ہویا سوندا کیوں نہیں؟ میں کہا اماں نیند نہیں آندی, اماں نیند نہیں آندی. اچھا پتر جدوں فجر دی نماز پڑھی تے ماں دے پیراں تے ڈگ پہ کہنے لگا اماں جے اج ایک دن ہور لگ گیا نا تے میں بچنا کوئی نہیں ہوں, میں بچنا کوئی نہیں ہوں, میں مر جانا ہی. تے جا اس مسلمانہ دے بابے کول جا جدہ میں مرید ہوں, میرے پیر کول جا تے جا کے انہوں کہا میری چھٹی کینسل کر دے. ماں گئی تے جا کے روئی تے کہنے لگی بابا جی میرے پتر نو بلا لو, چھٹی کینسل کر لو, نہیں تے انہیں مر جانا جے, نہیں تے انہیں مر جانا ہے. خواجہ محی الدین چشتی اجمیری رحمۃ اللہ مسکرائے تے مسکرا کے فرماندے نے اجے ایک دن بھی جدائی دا نہیں کڈیا, ایک دن بھی اجے ہجر دا نہیں کڈیا, اجے ایک دن میرے تو علاوہ نہیں رہا. توجہ آپ فرماندے نے ایک او ماں سی جدے واسطے نبی پاک صاحب صلی اللہ علیہ وسلم فرمایا ویس اپنی ماں کو روی. ایک او ماں میں جیڑی پتر نو میرے کول بھی بھیج دی ہے, میں جا انہوں میرے کول بھیج دے, جا انہوں میرے کول بھیج دے. ماں گئی گھر جا کے جدو آکھے تے پتر دوڑیا تے خواجہ محی الدین چشتی میں خواجہ صاحب اپنے مریدان بیٹھ کے واز پہ فرما رہے, انہوں نصیحت پہ کر رہے نے کوئی تے گفتگو پہ کر دینے تے آپ دا دھیان او دے پیچھا نہیں پیچھے جناب اللہ آ کے وہ بچہ کھلو گیا تے ٹک ٹکی لا کے ویکھی جاندہ نالے روئی جاندہ, نالے ٹک ٹکی لا کے ویکھی جاندہ تے نالے روئی جاندہ پیا. تھوڑی دیر تو بعد جدو رخ چینج کیتا حضرت خواجہ غریب نواز نے, آپ نے پیچھا نو ویکھیا نا تے ویکھ کے جناب چیخاں جدوں اس بچے دیاں ویکھیا نا شیخ دا رخ ویکھیا, چہرہ ویکھیا, پہلا کانڈ تو پہ ویندا سی, پچھوں پہ ویکھدا سی تے ٹک ٹکی لا کے جدوں رخ چینج ہویا تبدیل ہویا چہرہ سامنے آیا تے بچے دیاں چیخاں نکل گئیاں, بچے دیاں چیخاں نکل گئیاں. اوہ سن پھر چیخاں کلے بچے دیاں نے نکلیاں, پھر چیخاں خواجہ اجمیر دیاں بھی نکلیاں, خواجہ غریب نواز دیاں بھی نکلیاں. تے مرید حیران ہو گئے, کہنے لگے تے معشوق تے عاشق تے وچ انہا پیار تے محبت. اوے ہمیشہ عاشق نو روندیاں ویکھیا ہے, معشوق نو روندیاں نہیں ویکھیا, پر اج معشوق بھی رو رہا وے, عاشق بھی رو رہا وے. ہاتھ بن کے سارے مرید کھڑے ہو گئے, کہنے لگے حضور اے تے تہاڈا مرید ہے, اے تے تہاڈے ہجر دے وچ رویا تے چیخاں نکل گئیاں نے, تے تہاڈیاں کہڑی گل تو چیخاں نکل گئیاں نے. خواجہ غریب نواز فرماندے نے بھی گل سن, مرید دے وچ پیر دی جان ہوندی ہے, مرید دے وچ او پیر دی جان ہوندی ہے. فرمایا جدو جان نو جان دی تکلیف ہوئے چیخاں تو پھر آپ نکل جاندیاں نے. جذبہ عشق سے تو خدا بھی نہ بچ سکا, جذبہ عشق سے تو خدا بھی نہ بچ سکا. اور اپنے محبوب کی تعریف میں سارا ہی قرآن لکھ دیا. جذبہ عشق سے تو وہ خدا بھی نہ بچ سکا, جذبہ عشق سے تو
खुदा भी न बच सका, अपने महबूब की तारीफ में सारा ही कुरान लिख दिया। हिंदुआं दी बच्ची शादी होई ओदी, हाँ जी, ते ओनू जनाबे ला जिहड़ा असीं आने ना तबरक, वो प्रसाद आंदे ने, उन्हें थाल लड्डूआं दा लिया ते जनाबे ला भगवान दे कोल आ गई ते भगवान नू लड्डू पेश कीते ते कहन लगी भगवान जी लड्डू खाओ, मेरा विआह होया, मेरी शादी हुई है, ते लड्डू खाओ। की करो? उच्ची बोलो, लड्डू खा लो। ते भगवान हुण जनाब अड़े दे ने। हुण देखो ना, पत्थर कदी बोलते ने, पत्थर हिलते ने, बुत कदी बोले ने, बुत कदी हिले ने, बुत ने कित्थों लड्डू खाने सन। इन्नी देर नू ख्वाजा गरीब नवाज ने वेख्या कि बच्ची की आंदी पई है, की करदी पई है। ख्वाजा गरीब नवाज कोल गए ते कहन लगे पुत्र की बयानी है। कहन लगी बाबा जी मैं भगवान अपने नू आनी हाँ कि मेरे प्रसाद खाओ, लड्डू खाओ, मेरी शादी हुई है, मैं खुशी ना तुहाडे कोल आई हाँ, न्याज लैके आई हाँ, ते लड्डू खाओ। ते ख्वाजा गरीब नवाज फरमांदे अच्छा की आंदा? हजूर लड्डू नहीं खांदा। आपने जुत्ती लाई, की कीता? जुत्ती लाई ते ख्वाजा गरीब नवाज ने पिछों बुत नू 2-3 मारे। किन्ने मारे? 2-3 लितर मारे ना, ते भगवान उन्होंने थाल ही वेला कर छड़िया। वो जरा थाल पिया ना, भगवान उन्हें सारा खा गए। ते वो जनाबे ला घर गई, वापस जो घर गई ना, ते घर जाके ना ते कहने लगे, घर वाले ने आख्या तू कित्थे ने लड्डू? उन्हें आख्या जी भगवान खा गया। मैं कहा तेरे ऐसी दी तैसी, और तेरा भला हो जाए, वो भगवान साढ़े ने कदी लड्डू खादे ही नहीं, ते तू आनी पई है लड्डू लड्डू भगवान। उन्हें आख्या मैनू कसम भगवान दी, भगवान लड्डू खा गया। उन्हें आख्या तेरे तो पहला भी ब्याहियां, तेरे तो पहला भी असी टोरियां, उन्होंने दे भगवान ने लड्डू नहीं खादे तो तेरे खा गया, भगवान तेरे लड्डू खा गया। मैं क्या? उन्हें आख्या जी नहीं यकीन तो तुसी उधर सज्जे खब्बे रौला पै गया, पिंड च रौला पै गया, शहर च रौला पै गया, ससुराल रौला पै गया, पेके रौला पै गया। उन्हें आख्या जी ये किसी ने आलू जेड़े ना लड्डू खलवाइए, किसी होर नू खवाइए, ये ने भगवान ने लड्डू नहीं खादे। उन्हें आख्या चल रख थाल। मैं कहा आओ चलो, रखे थाल दे विच लड्डू होर। की कीता? बाहर वाले नू आवाज आ रही है मेरी? माशाल्लाह बोले चकन्ने होके बैठे थे हैं। वो दूसरे दिन जनाब वाला लड्डू फिर थाल च धरे ते फिर उस भगवान दे अगे रखे। हुण बच्ची भगवान नाल नहीं वेंदी, बच्ची भगवान नाल नहीं वेंदी। उन्होंने पता सी लड्डू भगवान ने मेरे आखे नहीं खादे, लड्डू मेरे आखे नहीं खादे, इन्हें तो बाबे दे आखे खादे ने। वो हुण लड्डू रख के ना अगे ते जनाबे वाला की करदा कर दी बच्ची कहती है भगवान जी लड्डू खाओ, भगवान जी लड्डू खाओ, भगवान जी प्रसाद खाओ, भगवान जी लड्डू खाओ। हुण सारे उधर उधर वेंदे ने ते एक दूजे नूं मोढे मारदे ने, आंदे दस वेख भगवान ते नहीं ना खांदा, एवें गल्लां करदी सी, भगवान लड्डू खा गया। ये 10 मिनट हो गए ने इहनूं। वो हुण बच्ची कदी भगवान दे पिछे वेंदी है, कदी इस पासे वेंदी है, कदी दाएं कदी बाएं, ते सारे ये हुण अगों गिले ते शिकवे ते जनाबा मेहने ते ताने ते कहन लगे वेख्या ना ये अपने किसे यार नूं पे लभदी है, ये अपने किसे बेली नूं पे लभदी है, जिन्हों लड्डू पहला खुआ गई सी ओनूं लभदी है। लोगों ने गल्लां ते तन ते गल्लां बातां करनियां शुरू कर दित्तियां। वो बच्ची रो पई ते कहन लगी बाबा आ जा, बाबा इज्जत का सवाल है, आजा जिवें कल लड्डू खिलाए नहीं अज भी इनू बाबा आजा। बच्ची ने जो आवाज मारी ना ते भगवान दे पिछों थोड़ा सा सिर के ख्वाजा साहब फरमाते पुत्र परेशान ना हो मैं आ गया। बच्ची दे साह च साह आया, अखां च जेड़े आथरू सन थले दे थले रह गए, अंदर दे अंदर पी गई ते कहन लगी भगवान जी लड्डू खा लो नहीं ते ओही हाल होवेगा, भगवान जी लड्डू खा लो नहीं ते ओही हाल होवेगा। वो भगवान नहीं मन्ने ना ते ख्वाजा साहब ने ला पोला दूसरे पैर दा लिया ते दूजा ला के दोवां पोलियां दे नाल ख्वाजा ने पिछों 2-3 मारे। फरमाया बेटी कह रही है तू खा क्यों नहीं रहा? वो बेटी तेनू कदों दी कह रही है तू खा क्यों नहीं रहा?
بھگوان انہیں چکے تو جناب سارا ہی تھال کھا گئے جدو بھگوان ٹھا ہویا تو پچھو خواجہ نظر آ گئے خواجہ نظر آ گئے سارے دوہاں خاندانوں نو پتہ چل گیا انہیں آکھا جی ساڑھے بھگوان نے تے کھادے نہیں پر انہوں کھوائے گئے نے جذبہ عشق سے تو خدا بھی نہ بائی سکا اپنے محبوب کی تعریف میں سارا ہی قرآن لکھا ہم نے اپنے بڑوں سے سنا ہے مستقل ان کی چوکھٹ عطا ہو میرے معبود یہ میری التجا کوئی پوچھے تو یہ کہہ سکوں میں باب جبریل میرا پتہ ہے کوئی پوچھے تو یہ کہہ سکوں میں باب جبریل میرا پتہ ہے کوئی پوچھے کیسے بتائے باب جبریل میرا اسی ایویں نہیں بیٹھے تھے ایویں گل نہیں کرتے سائیاں دا کرم ہوندا تے گل ہوندی ہے اے مالک مہربانی فرماندے نے سینہ کھول چھڑدے نے مالک مہربانی فرماندے نے زبان دی گرہ کھول چھڑدے نے مالک کرم کرن تے سینے چوڑے کر چھڑدے نے یاد رکھیو جے جیڑا کسے دے جدے پیچھے کسے دا ہاتھ ہوئے نا لبدا کہ نہیں بولو سائیں مگر ہونتے لبدے نے سائیں مگر ہونتے لبدے نے یاد رکھیو جے جدوں کوئی مدد نہ کرے تے مدد آ جاوے سمجھو سائیاں نے مدد کی جدوں کوئی مدد نہ آوے نا تے مدد آ جاوے نا تے سمجھو مالکاں تے سائیاں نے مدد کی ہے انہوں آندے نے روحانی سپورٹ کی آندے نے بولو میری گفتگو سادی تے جٹکی جی تواڈے نال ہے تاکہ تو انہوں سمجھ آئے تو انہوں میری سمجھ آ جاندی ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث پاک آقا فرماندے نے جے پڑھے لکھے بندیاں جے بہت پڑھی لکھی گفتگو کریا کرو جے ان پڑھ بندیاں جے بہت اونا ورگی گفتگو کریا کرو تے جے دوستاں جے بہت دوستاں والی گفتگو کریا کرو او تے تو مراد ہے کہ جیڑی گل جیڑے دوست سمجھ سکن جیڑی زبان چ اس زبان چ انہوں سمجھایا کرو سینے کھولنے سینے چوڑے کرنے زبانہ دیا گرہ کھول دینیاں یہ سائیاں دا کرم ہے یہ مالکان دا کرم ہے وہ یہ اڈے لجپال سخی نے نا انہاں دے کتے نو کو ٹیم مارے نا وہ نہیں برداشت کر دے یہ تے نہیں برداشت جڑی کر دے دا رب بھی برداشت نہیں کردا سن خواجہ غریب نواز تشریف فرمانے خواجہ غریب نواز تشریف فرمانے آپ نے جناب اعلیٰ اپنے مریدان چ بیٹھے نے ایک بہت بڑا تاجر آیا آ کے اپنے ایک مرید نو پڑھ کے گرے بان تو نا تے کھچیا کی کیتا بس میری آخری گفتگو تو اڈے نا میں عرض کرنا ماں خواجہ غریب نواز دے غلام حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ آپ کوٹ کر دینے آپ اتھے تشریف فرمانے ماندر میں اس مجلس دے وچ بیٹھا ماں میں اس مجلس دے وچ بیٹھا ماں خواجہ غریب نواز دے اس مرید نو ایک تاجر نے آکے گرے بان تو پڑھیا تو پڑھ کے چنجوڑیا تو کہنے لگے اوئے تو میرا قرض دینا سی تو وعدہ کیتا سی لیکن تو وعدے تے پہنچیا نہیں تو میرے پیسے نہیں دیتے کیوں نہیں پیسے دیتے او جڑے خواجہ غریب نواز دے مرید سن نا انہوں دا نام سی شیخ علی کی نام سی اچھی بولو کی نام سی شیخ علی نو گرے بان تو پڑھ کے چنجوڑیا کھچیا انہوں دی تذلیل کیتی انہوں دی عزت رسوا کرن دی کوشش کیتی کیا انہوں نے جناب اعلیٰ بے عزت کرن دی کوشش کیتی کیا تو میرے نال وعدہ کیتا پیسے دیندہ واپس نہیں کیتے کیوں نہیں کیتے حضرت خواجہ غریب نواز ویکھ رہے نے آپ نے بڑا جلال آیا بڑا غصہ آیا
شیخ علی پریشان نے، ندامت نال اکھاں تھلے ہو گئی ہیں کہ شیخ کی سوچن گے کہ میں قرض واپس نہیں دیتا، میں مقروض ہاں، میں جدے کول پیسے لے نے انہوں واپس نہیں کر سکیا، تے میرے شیخ کی سوچن گے۔ حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ فرماندے میں ویکھنا پیا واں کہ خواجہ غریب نواز دے چہرے تے کئی رنگ آندے نے، کئی رنگ جاندے نے، کئی رنگ آندے نے، کئی رنگ جاندے نے۔ آپ نے غصہ آیا، آپ نے جلال آیا، آپ اٹھے تے جا کے آپ فرماندے شیخ علی تو دے پیسے دینے نے؟ عرض کی حضور دینے نے، تے فرمایا دندا کیوں نہیں؟ عرض کی حضور تہاڈی قسم ہے میرے کول اگر پیسے ہوندے تے میں ضرور دیندا، میں ضرور دیندا، میں کدی رسوا نہ ہوندا محفل دے وچ، اپنے شیخ دی اکھاں کے رسوا نہ ہوندا، تے حضور میرے کو پیسے نہیں آیا، میں تہاڈی قسم کھا کے آنا کہ اگر میرے کو پیسے ہوندے تے میں ادا قرضے نو واپس کر دیندا جڑا دے کو قرض لیا سی، لیکن ہن میرے کو قرض جو کہ پیسے نہیں میرے بن نہیں سکے، میں دے نہیں سکیا، لیکن یہ دن وعدہ ضرور کیتا سی، وعدہ ضرور کیتا، لیکن وعدے کے مطابق میں پہنچ نہیں سکیا، تے حضور میں شرمندہ ہاں، حضور میں شرمندہ ہاں۔ آپ نے اس تاجر نو کیا بھی بیلیا ساڈے اس بندے دے کول، ساڈے اس بیلی دے کول پیسے نہیں ہے، لہٰذا تو اینوں ٹائم دے دے، وقت دے دے، تینوں پیسے کر دے گا، بنا دے گا، کوشش کرے گا، وعدے کے مطابق پہنچ جائے۔ کہنے لگا جڑا اگے وعدے تے نہیں پہنچیا تے ہن وعدے تے آ جاوے گا۔ مان لگے کہ اچھا یار میرے سامنے وعدہ کردا ہے، دے دے گا۔ نے کہا نہ میں ابھی پیسے لینے نے، کی کرنا؟ ابھی پیسے لینے نے۔ حضرت خواجہ غریب نواز آپ فرماندے اچھا ابھی پیسے لینے نے، ہن ہی لینے نے؟ ہاں جی ہن ہی لینے نے۔ خواجہ غریب نواز نے اپنے کندھے تو چادر لائی، چادر لا کے فرش تے بچھا دیتی۔ کی کیتا بولو؟ فرش تے بچھا دیتی۔ خواجہ غریب نواز نے اپنی جیب دے وچوں چند سکے کڈے، کنے؟ او بولو نا، اچھی بولو، چند سکے خواجہ غریب نواز نے جیب چو کڈ کے نا تے جناب چادر دے اتنے رکھے تے اللہ دی رحمت ہو گئی، پیسیاں دی ٹھیری لگ گئی، سکیاں دی ٹھیری لگ گئی۔ آپ نے فرمایا بھائی تاجر جننے تیرے پیسے نے، جننے میرے بیلی نے پیسے تیرے دینے نے نا، قرضہ دینا تو چک لا۔ خواجہ غریب نواز اپنے مرید پل ویندے نے، مرید وال ویکھدے نے، آپ تے گریبان والے ویکھدے نے، وٹ پے دے نے، گریبان نو اچھی بولو، وٹ پے دے، جی بندہ پھڑ کے مروڑدا نہیں اوویں جناب اللہ مروڑ رہے نے تے وٹ پے دے نے۔ تے خواجہ غریب نواز نو غصہ پہ آ رہا ہے، خواجہ غریب نواز ویکھ رہے نے، او تاجر نے سوچیا پیر مرید وال ویکھ رہا وے، پیسیاں وال نہیں ویکھ رہا، انہیں قرضے تو ود سکے چک لے، قرضے تو ود۔ سمجھ آ رہی میری گل دی؟ کنوں کنوں آ رہی ہاتھ کھڑے کرو ہاں، جی سچی مچی دسو جنہوں نہیں آ رہی، سمجھ آ رہی ہے، آواز آ رہی ہے؟ خواجہ غریب نواز وال ویکھ کے تے کہنے لگا پیر تے مرید نو پیا ویندا ہے، اینوں کی پتہ لگنا؟ انہیں سکے ود چک لے، سکے ود چک لے، چک کے تے ٹرن لگا تے خواجہ غریب نواز نے آواز دیتی، آپ نے فرمایا بیلیا تیرا قرضہ پورا ہو گیا جیڑا تو لینا سی میرے بیلی کو لو؟ نے کہا جی ہاں جی ہو گیا پورا۔ آپ نے فرمایا ٹھیک ہے جاؤ۔ وہ جناب اللہ چلا گیا۔ 3-4 دن تو بعد وہ بندہ آیا تے کی پیا ویکھدا ہے کہ اوہی شیخ علی تے خواجہ غریب نواز دوویں ایک پلیٹ چ بیٹھ کے کھا رہے نے، دوویں بیٹھ کے ایک پلیٹ چ کھا رہے نے۔ خواجہ غریب نواز نے جدو ویکھیا نا اس تاجر نو تے آپ نے فرمایا اوئے تاجرا تیرے پیسے ہور بھی رہندے نے، کدھر آیا تو؟ پیسے نے ہاتھ جوڑے تے کہنے لگا حضور پیسے واسطے نہیں آیا، معافی منگن آیا۔ کی کرنا آیا ماں؟ معافی منگن واسطے آیا ماں۔ حضور میں پیسے لینے واسطے نہیں آیا، میں معافی منگنا۔ اب میں بیلیا معافی کادے واسطے معافی؟ حضور تسی جڑے سکے رکھے سن نا، جنہ میرا قرض میں لینا سی اودے تو ود چک کے لے گیا سا، اودے تو ود اچھی بولو چک کے لے گیا سا۔ تے خواجہ غریب نواز فرماندے سانوں پتہ ہے، سانوں پتہ ہے کہ تو ود چک کے لے گیا سا، لیکن یاد رکھی سخیاں دے خزانے چ جدوں ہاتھ پائیے نا تے سخی کدی گن کے نہیں دیندے۔ سخیاں دے خزانے وچ جدوں ہاتھ پائیے نا تے سخی گن کے نہیں دیندے، سخی آندے چوکلا جنہ چکیا جاندا ہے۔ جیوے
فرمایا ایک دن خواجہ غریب نواز ماں نو کہندے اماں میں محلے دے جڑے بچے نے نا انہاں دی دعوت کرنا چاہنا وا اماں میں جڑے محلے دے بچے نے نا انہاں دی دعوت کرنا چاہنا تے اماں کھانا پکا دیں گی ماں کہنے لگی پتر کوئی گل نہیں کنے ہون گے میں جنے محلے دے نے سارے دی میں اکٹھا کر کے لے آنا میں پتر لے آیا ماں نے کھانا بنایا تے کھانا بنا کے آکھیا اپنا خواجہ جا اپنے یاراں تے بیلیاں تے بچیاں نوں دعوت دے سارے محلے دے بچیاں نوں دعوت دے کے نا خواجہ غریب نواز دے تے گھر لے آ کے دسترخوان لا کے بٹھا کے کھوایا تے او بچے کھان لا پے تے خواجہ غریب نواز اپنی ماں دی جھولی 'چ بیٹھ کے تے کہن لگے اماں مینوں پوچھ اج مینوں سکون کنا ہے اج مینوں سکون کنا ماں نے پوچھا پتر کنا سکون میں خواجہ اماں میں جدوں بھوکے نوں کھانا کھلانا نا تے منوں بڑا ہی سکون ہوندا ہے مینوں بڑا ہی سکون ہوندا ہے جدوں بھوکا کھانا کھاوے نا غریب نواز فرماندے نے بھوکا کھانا کھاوے تے منوں بڑا سکون ہوندا ہے اماں اج منوں اتنا سکون ہو رہا میں وینا کھائی جا رہے نے منوں سکون یہ کھائی پہ جا رہے نے منوں سکون پہ لبدا ہے تو خواجہ غریب نواز فرماندے نے اوے سخیاں دے خزانے دے وچ بندہ ہاتھ پاوے تے کدی سخی نے گن کے نہیں دیتا کدی سخی نے وہ گن کے نہیں دیتا وہ آندا جنہ دل کردہ چک کے لے جا سانوں پتہ تو جناب ساڈے بیلی دا جنہ کردہ ود لے کے گیا انہوں نے کہا حضور پھر منوں اودی سزا لبھی جے آپ نے فرمایا کی ہاتھ باہر کڈیا نا انہیں چادر چوں وہ بندہ تاجر آیا تے کہنے لگا حضور ہاتھ کڈیا باہر تے ہاتھ سک گیا ہاتھ سک گیا تے خواجہ غریب نواز نے پوچھا آپ نے فرمایا بیلیا پیسے ود کھڑے نہیں تا ہاتھ سکیا کہنے لگا حضور میں پیسے کھڑے سن ود تے میں سمجھنا وا یہ ہاتھ او دی وجہ تو سک گیا وے آپ نے فرمایا نہیں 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 بیلیا اسی تے سخیاں اسی تے سخیاں تو تے سخیاں تے بوہ تے آیا میں میرا نا غریب نواز ہے میں غریباں نوں نوازنا وا میں غریباں نوں دنا وا میں کدی بھی کسے دا غصہ نہیں کیتا اگر کوئی 10 ود لے گیا 20 ود لے گیا 40 ود لے گیا 100 ود لے گیا مینوں کدی کسی اس گل دی پرواہ نہیں سن گل تیرا ہاتھ پتہ کیوں سکیا اے میرے رب نے سکایا میرے رب نے سکایا رب دا میں یار ہاں رب دا میں یار ہاں اے اگوں میرا یار ہے جدے گریبان نوں تو پھڑیا وے اے میرا یار ہے میں رب دا یار ہاں او یاراں وال ویکھ کے یاراں نے گوارا ہی نہیں کیتا تکبیر رسالت تحقیق حاضری جیوے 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 تاجدار ختم نبوت ختم نبوت خوش رہو اہل چمن ہم مسافر الوداع زندگی رہی تو پھر ملیں گے جب کبھی موقع ملا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین